إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين ہنسی تم سا کہیں میں نے نہیں دیکھا علی اکبر ہنسی تم سا کہیں میں نے نہیں دیکھا علی اکبر زیارت تیری کرتا ہے تیرا بابا علی اکبر زیارت تیری کرتا تیرا بابا علی اکبر یہ کس نے کہہ دیا سرکار کا سایہ نہیں کوئی الحمدللہ ساڈا ایمان تے عقیدہ یہی ہے کہ نبی پاک علیہ السلام دا سایہ نہیں ہے، حضور علیہ السلام دا سایہ نہیں، لیکن اے شاعر نے کس اور انداز دے نال گل کیتی ہے جس طرح کہ اعلیٰ حضرت رحمت اللہ کے تعالیٰ علیہ دا شعر بھی ہے کہ معدوم نہ تھا سایہ شاہ ثقلین. ٹھیک ہے، اہل علم احباب اس چیز نو سمجھن گے جانن گے کہ شاعر نے کس انداز دے نال ایک گل کی تھی. یہ کس نے کہہ دیا سرکار کا سایہ نہیں کوئی محمد مصطفیٰ
رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شب اسرا دی دلہا نور مجسم شفیع معظم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے دربار دربار دے اندر بے شمار اور لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جس ہستی دا ذکر کرنا ہے، جس ہستی دی شہادت دا تذکرہ کرنا ہے، اس نو شبیہ مصطفیٰ کہندے ہیں۔ کی کہندے نے؟ شبیہ مصطفیٰ، ہم شکل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا ذکر خیر سماعت فرماؤ گے۔ حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالی عنہ اے حضرت آقا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے۔ حضرت مولا حسین پاک نو علی نا ایندہ سونا لگدا سی، ایڈا چنگا تے ایڈا پیارا نام لگدا سی کہ مولا علی پاک دا نام سینے ٹھنڈ پاندا سی۔ آقا مولا حسین پاک دے کار رب نے پتر عطا کیتا تے کی نا رکھنا ہے؟ فرمایا اے دا نام ہے علی رکھنا ہے۔ اپنے باپ دے نام تے کی نا رکھنا ہے؟ علی نا رکھیا۔ رب کائنات نے دوسرا بیٹا عطا کیتا، آقا حسین پاک نے نام علی رکھیا، دوسرے پتر دا نام بھی علی رکھیا۔ تیسرا بیٹا رب نے عطا فرمایا، اے آقا حسین اس پتر دا نا کی رکھنا ہے؟ فرمایا علی نا دل نو ٹھار دا ہے، میں اپنے اس پتر دا نام بھی علی رکھنا ہے، اس پتر دا نام بھی علی رکھنا ہے۔ تینہ پترہ دے نام علی رکھے، انہاں وچ فرق کرنے واسطے پھر وڈے دا نام علی دے نال اکبر لا دیتا۔ اکبر دا معنی وڈا، علی اکبر یعنی وڈا علی۔ امام زین العابدین دا نام بھی علی ہے، انہاں دا نام نال اوسط آ گیا یعنی درمیانہ، علی زین العابدین اوسط یعنی درمیانہ علی۔ چھوٹا شہزادہ علی اصغر، انہاں دا نام بھی علی، اصغر دا معنی چھوٹا، انہاں دے نام دے نال اصغر آ گیا یعنی چھوٹا علی۔ اے علی اکبر، علی اصغر، علی اوسط نام تینہ دے علی نے، لیکن اکبر تے اصغر تے اوسط لگا کے فرق واضح کیتا، نام مولا حسین پاک دے تینوں پتران دے علی نے۔ کی نے؟ حضرت مولا حسین پاک دے پتر دا نام علی، وڈا بیٹا اکبر، علی اکبر۔ اے علی اکبر انہاں دی شکل میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام دے نال ملدی سی۔ میرے پیارے کریم آقا اس واسطے علی اکبر نو ہم شکل مصطفیٰ کہندے نے، شبیہ مصطفیٰ کہندے نے۔ اور روایات میں چاہتا ہے مدینے پاک دے اندر جدوں نبی پاک دے غلاماں نو حضور دی یاد نے ستانا، نبی پاک علیہ السلام دی یاد نے ستانا، صحابہ دا دل کرنا کہ اسی حضور دی زیارت کریے، نبی پاک علیہ السلام دا دیدار کریے، تے نبی پاک دے غلاماں نے کی کرنا؟ حضرت مولا حسین پاک دے بوئے تے آیا، مولا حسین پاک دے بوئے تے آ جانا، آ کے دروازہ کھٹکھٹانا، حضور فرمایا کی گل ہے؟ عرض کیتی حضور پیارے کریم آقا علیہ السلام دا دیدار کرن دل پیا کردا سی، حضور دی یاد تڑپا رہی سی، ساڈا دل کر رہا سی اسی آقا کریم علیہ السلام دا دیدار کریے۔ آقا تانوں رب نے پتر عطا کیتا ہے جدا نام علی اکبر ہے، او دی صورت مصطفیٰ دی صورت نال ملدی ہے۔
سرکار اپنے پتر علی اکبر دی زیارت کروا دیو نبی پاک علیہ السلام دی ہم شکل دی زیارت کریں گے نا دیدار مصطفیٰ دی پیاس بجھ جائے گی دیدار مصطفیٰ دی پیاس بجھ جائے گی تو نبی پاک علیہ السلام دے غلاماں نو جدوں حضور دی یاد نے تڑپانا دیدار مصطفیٰ دا دل کرنا آقا حسین پاک دے پتر علی اکبر نو ویکھ لیندے سن میرے کریم آقا علیہ السلام دے دیدار دی پیاس بجھ جاندی سی اور حضرت مولا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے خود بھی ارشاد فرمایا کرب و بلا دی زمین تے جدو آقا حسین پاک نے اپنے بیٹے علی اکبر نو تیار کر کے سواری تے بٹھا کے میدان کارزار وال ٹورن لگے نا تے آقا مولا حسین پاک نے ہاتھ چک کے رب دی بارگاہ وچ دعا کی تھی رب دی بارگاہ وچ دعا کی تھی مولا حسین پاک نے یا اللہ تو گواہ ہو جا یا اللہ تو بولو بولو یا اللہ تو گواہ ہو جا یا اللہ تو گواہ ہو جا ہن میدان دے اندر میں اس جوان نو ٹورنا وا پیا میں میدان دے اندر اس جوان نو ٹورنا وا پیا فرمایا جدی شکل و صورت سیرت و کردار سونے مصطفیٰ دے نال ملدا ہے سونے پیارے کریم آقا علیہ السلام دے نال ملدا ہے شکل و صورت جڑا شبیہ مصطفیٰ ہے آقا حسین پاک نے دعا کی تھی یا رب العالمین جدو سانو نبی پاک علیہ السلام دے دیدار دی تڑپ ہوندی ہے ساڈا دل کرتا ہے سونے مصطفیٰ کریم آقا دا دیدار کریے دل بالا دا میں اس نوجوان نو ٹورن لگا وا جیڑا شبیہ مصطفیٰ ہے او دے چہرے نو ویکھ کے دیدار مصطفیٰ دی پیاس بجھ جاتی ہے اے لجپال آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ خود بیان فرما رہے ہیں شبیہ مصطفیٰ جنہ دی صورت پیارے کریم آقا علیہ السلام دے نال مل دی ہے میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں آقا حسین پاک نو اپنے پتر دے نال اتنا پیار سی اتنی محبت سی کہ کدی بھی شہزادہ علی اکبر دی گل نہیں سی ٹالی کدی بھی حضرت علی اکبر دی گل جو شہزادہ علی اکبر نے کہہ دیتا من لیا جیڑی گل آکھی من لئی ایتھوں تک کہ ایک دن حضرت علی اکبر اپنے والد گرامی نے کہنے لگے ابو جی میرا انگور کھانو دل پیا کردا ہے کی کھانو دل پیا کردا ہے بابا جی میرا انگور کھانو دل پیا کردا ہے ہن انگور کھان دا موسم تے اس ویلے ہے نہیں سی موسم انگور کھان دا موسم نہیں سی بے موسمہ پھل سی اس ویلے حضرت شہزادہ علی اکبر نے عرض کی تھی بابا جانی انگور کھانے میں حضرت امام حسین پاک نے یہ نہیں فرمایا پترا انگوراں دا موسم کوئی نہیں نا حضرت امام حسین پاک نے مسجد پلر وال مسجد ستون وال اس طرح اپنا ہاتھ بلند کیتا مینوں قسم رب ذوالجلال دی آقا حسین پاک دے ہاتھوں دے اندر انگوراں دا گچھا آ گیا انگوراں دا گچھا آیا آقا حسین پاک نے اس طرح انگوراں دا گچھا حضرت شہزادہ علی اکبر دے سامنے رکھیا حضرت علی اکبر حیران ہو گئے انگوراں دا گچھا فوراً میرے سامنے آ گیا ہے لجپال آقا حسین پاک نے فرمایا پترا علی اکبر اے کچھ بھی نہیں جڑے اللہ دے نیک بندے ہوندے نے جڑے اللہ دے صالحین بندے ہوندے نے رب کائنات انہاں نوں اے نال بھی زیادہ بڑے بڑے انعام عطا فرماندا ہے اللہ تبارک و تعالی اے نال بھی زیادہ بڑے بڑے انعام عطا فرماندا ہے اور جس بندے نوں اس واقعہ دے اندر شکوک و شبہات پیدا ہون شک و شبہ ہوے او قرآن پاک دے اندر حضرت بی بی مریم دا واقعہ پڑھ کے دیکھ لگے حضرت بی بی مریم نو بھی رب کائنات نے بے موسم پھل عطا کیتے سن میں کہنا حضرت بی بی مریم نو اگر رب کائنات بے موسم پھل عطا کر سکتا ہے مینوں قسم رب ذوالجلال دی پھر اور رب العالمین اپنے لاڈلے
پھل رب کیوں نہیں عطا فرمائے گا؟ میں تے یہ نہ کہاں گا اتوں صرف حضرت امام حسین پاک ہی نہیں بلکہ اس روایت تو بھی ثابت ہوتا ہے کہ حضرت صرف امام حسین پاک ہی صرف حضرت علی اکبر نال پیار نہیں کرتے بلکہ رب العالمین بھی آندا علی اکبر دے نال پیار کرتے ہیں. رب کائنات خود بھی محبت کرتا ہے. رب کائنات دی غیرت نے گوارا ہی نہیں کیتا علی اکبر انگور منگے تے علی اکبر نو نہ ملن. رب کائنات نے فرمایا حسین غم نہ کری سوچی نہ پریشان نہ ہوئی علی اکبر تیرے پتر نے انگور منگے نے جس طرح بی بی مریم بے موسم پھل عطا کیتے سن اسی طرح میں تیرے پتر علی اکبر نو بھی بے موسمی انگور عطا کر دیا گا. آقا حسین پاک دے پتر نو رب نے بے موسم پھل عطا فرمائے. پتہ چلیا صرف آقا حسین پاک دی نظر چ نہیں رب دی نظر وچ بھی علی اکبر دا بڑا مقام ہے. رب دی نظر وچ بھی جناب علی اکبر دا بڑا مقام ہے. علی اکبر کون ہے؟ آقا حسین پاک دے بیٹے نے. انہاں دی ماں دا نام ام لیلا ہے. ماں دا نام کی ہے؟ ماں دا نام ہے ام لیلا. اس بات سے میں تینا کہاں گا کہ حیدر دے گھرانے دار جی جیے بڑا سونا حیدر دے گھرانے دار جی جیے بڑا. چلو جن بھی ہو یاد پڑھو تو سی تسی مرنا مینوں تے حوصلہ ہوئے نا. آکھو حیدر دے گھرانے پڑھو پڑھو حیدر دے گھرانے دار جی جیے بڑا سونا حیدر دے گھرانے دار جی جیے بڑا. کس کس دا میں ذکر کراں کس کس دا میں نام لواں حیدر دے گھرانے دار جی جیے بڑا سونا کہہ دو جی جیے بڑا سونا حیدر دے گھرانے دار جی جیے. میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آقا حسین پاک دے دل دا چہرہ نے. آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دل دا سکون ہے. میں اپنی بات نو جلدی دے نال شمیڑ دے ہاں جلدی دے نال اپنی بات نو آگے ٹر دے ہاں. آقا شہزادہ حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دست جگر حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر موجود ہیں. 9ویں تے 10ویں دی درمیانی رات 9ویں 10ویں دی درمیانی رات ساری رات اہل بیت طاہر نے اج نبی پاک علیہ السلام دے گھر والے آنے قرآن پاک دیاں تلاوتاں کرتی گزار دی تھی. کوئی نبی پاک پر نبی پاک علیہ السلام تے درود پاک پہ پڑھدا ہے. کوئی ذکر اذکار دے اندر مشغول کوئی قرآن دیاں تلاوتاں کر رہے آئے. حضرت ساری رات اللہ اللہ کر دیاں گزار دی تھی. سویر دا ویلا ہویا صبح اذان دا ٹائم ہویا. حضرت آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے میرا بیٹا شہزادہ علی اکبر جی بابا جانی حکم ہوئے. فرمایا اذان دا ویلا ہو گیا ہے. فرمایا پترا اج اپنی زندگی دی
کارزار میں جا کے شہید ہو گیا. جوان بیٹا خیمے دے اندر بیٹھیاں رہیاں. فرما پترا میں تینوں کیویں اجازت دے دیاں, تیری صورت میرے نانے دی صورت نہ ملدی. حضرت شہزادہ علی اکبر بولے کہنے لگے بابا جانی جس نانے مصطفیٰ دے نال میری صورت ملدی ہے اس نانا جان نے بھی غزوہ احد دے اندر اپنے دندان مبارک شہید کروائے سن. حضرت سیدہ زہرا پاک دادی جان, حضرت سیدہ فاطمہ پاک دادی جان نانا مصطفیٰ دے زخم صاف کر دیا سن, چہرے نو صاف کر دیا سن. بابا جی اج نانا مصطفیٰ تے نہیں ہیں, شبیہ مصطفیٰ تے ہیں. اج سیدہ زہرا پاک دادی جان تے نہیں ہیں, ثانیہ زہرا حضرت زینب پاک تے موجود نہیں, حضرت سیدہ پھپھو جان تے موجود نہیں. میرے زخم کا صاف کر کے, میرے چہرے نو صاف کر کے دادی سیدہ زہرا پاک دی سنت نو ادا کر لیں گے. ابو جی اجازت دے رہی ہوں, ابو جی میں بھی جام شہادت پینا چاہنا. حضرت پیارے امام علی مقام رضی اللہ تعالیٰ آقا حسین پاک نے فرمایا اے میرا بیٹا علی اکبر, بڈھے باپ دے اندر نہیں طاقت نہیں, اپنے جوان پتر دا لاشا تڑپ دے آیا ویکھ. میں اپنی جوان 18 سال دا کڑیے جوان پتر میں اودا لاشا تڑپ دے نہیں ویکھ سکدا. حضرت علی اکبر نے عرض کیتی بابا جانی اگر تسی جوان پتر دا لاشا تڑپ دے آیا نہیں ویکھ سکدے تے تہاڈا پتر جوان اپنے باپ دا سر اج نیزے دی نوک تے چڑھیا ہویا بھی نہیں ویکھ سکدا, اپنے بڑھے باپ دا لاشا بھی نہیں ویکھ سکدا. بابا جانی مینوں اجازت دے دیو, میں میدانی کارزار میں جانا چاہنا. میرے آقا حسین پاک نے فرمایا پترا میں اجازت دے دیواں, اپنی پھپھو جان کو جا کے اجازت لے لے جنہیں تینوں راتاں جاگ جاگ کے پالیا ہے, جنہیں تینوں بڑی محنت دے نال پالیا ہے. حضرت شہزادہ علی اکبر اپنی پھپھو جان دے خیمے وچ آ گئے, آ کے عرض کردے نے پھپھو جی اجازت لین واسطے آیا, اور فرمایا پترا کدی اجازت لین واسطے آیا ہے. عرض کی پھپھو جی نام مصطفیٰ دے دین تو قربان ہون دی اجازت لین واسطے آیا. حضرت سیدہ زینب پاک تڑپ کے رہ گئیاں, آپ نے فرمایا بیٹا میں تینوں بڑی محنت دے نال پالیا ہے, ایک پل بھی میں تینوں اپنے تو جدا نہیں کیتا. فرما پترا 18 سال میں اپنی آنکھاں دے سامنے رکھیا ہے, اپنی نظراں دے سامنے رکھیا ہے. پترا میں تینوں کیویں جدا کر دیاں. مسلمانوں ایک بھتیجے تے بھراواں دیاں نشانیاں ہوندے نے, اے بھتیجیاں دے نال پھپھیاں بڑا پیار کردیاں نے, اے بھتیجیاں دے نال چاچے بڑا پیار کردے نے. حضرت زینب پاک بولیاں تے کہہ لگیاں پترا میں تینوں کیویں اجازت دے دیواں, 18 سال میں تینوں راتاں جاگ جاگ کے پالیا ہے. حضرت زینب پاک بولیاں تے کہہ لگیاں بیٹا اج تو میرے بھرا میرے ویر حسین دی نشانی, فرما پترا تینوں کیویں اجازت دے دیاں. حضرت شہزادہ علی اکبر بولے کہہ لگے پھپھو جی جس طرح ویر علی اکبر محمد نو اجازت دیتی اپنے پتراں نو محمد نو اجازت دیتی سی, او تے جام شہادت پی چکے نے. عرض کیتی پھپھو جی جس طرح اپنے بیٹیاں نو شہادت دی اجازت دیتی سی مینوں بھی اجازت دے دیو. حضرت زینب پاک نے اتنی گل سنی, غش کھا کے زمین تے آ گئیاں نے, آپ بیہوش ہو گئیاں نے. حضرت شہربانو بولیاں کہہ لگیاں, آپ نے فرمایا بیٹا علی اکبر اپنی پھپھو جان دے قدماں وچ اپنا سر رکھ دے. جدوں اپنا سر اپنی پھپھو دی قدماں وچ رکھے گا تیری پھپھو نو ہوش آ جائے گی. حضرت شہزادہ علی اکبر نے اپنا سر اپنی پھپھو دے قدماں وچ رکھ دیتا. اج اپنی پھپھو دے پیراں دیاں کلیاں چومن لگ پے نے. فوراً حضرت زینب پاک نو ہوش آ گیا. حضرت زینب پاک بولیاں تے کہہ لگیاں بیٹا جا میں تینوں نانے مصطفیٰ دے دین تو قربان ہون دی اجازت دینی, لیکن میری ایک گل یاد رکھ لیں پترا, میری
حضرت سیدہ زینب پاک نے فرمایا، آپ نے فرمایا پترا جب تیرا لاشا خیمیاں بانو آئے، کوئی تیر بھی کوئی نیزہ بھی تیری کنڈ دے لگیا نظر نہ آئے، پترا سارے زخم اپنے سینے تے گانے۔ حضرت شہزادہ علی اکبر کو اجازت دے دیتی، میرے امام علی اکبر آئے، اپنے بابا جانی دے کو لا کے کہنے لگے بابا جانی میں پھپھو جی کو اجازت لے کے آ گیا، میرے آقا حسین پاک نے اپنے شہزادے کو ہاتھی تیار کیتا، نام مصطفیٰ والی دستار سے تے رکھی، اپنے بابا علی المرتضی والی شمشیر حیدری اپنے بیٹے کو پکڑائے تیار کیتا، فرما بیٹا میدان کارزار و جان واسطے تیار ہو جاؤ۔ حضرت شہزادہ علی اکبر تیار ہو گئے، اپنے ویر امام زین العابدین آخری ملاقات کرنے کا خیال آیا۔ حضرت شہزادہ علی اکبر اپنے ویر امام زین العابدین دے خیمے وچ آئے نے، ویکھیا کہ حضرت بیمار امام زین العابدین خیمے وچ لیٹے ہوئے نے، اٹھنا چاہتے نے اٹھیا نہیں جاتا، کوشش کرتے نے اٹھن دی لیکن اٹھیا نہیں جاتا۔ حضرت بیمار امام زین العابدین زمین تے لیٹے ہوئے نے، حضرت شہزادہ علی اکبر نے اپنے دیکھا جدو ویر اٹھیا نہیں جا رہا، حضرت علی اکبر اپنے ویر دے نال زمین تے لیٹ گئے نے، باواں وچ باواں پا کے اپنے ویر نال پیار کرن لگ پے نے۔ عرض کیتی ویرا اٹھیا نہیں جاندا تے کوئی گل نہیں، میں نال تیرے لیٹ کے تیرے نال پیار کر لینا وا، تیرے سینے نال سینہ لا لینا وا، تیرے گل وچ اپنیاں باواں پا کے میں تینوں آخری ملاقات کر لینا۔ حضرت شہزادہ علی اکبر اپنے ویر نال پیار پہ کر دینے، آخری سلام عرض کیتی، آخری سلام پیش کیتا، ویرا زین العابدین ہو سکتا ہے زندگی وفا کرے یا نہ کرے، میں آخری سلام کرنے واسطے تیرے کو آ گیا۔ آخری سلام کرنے تو بعد ہمیں جو باہر نکلنے لگ گئے تے آپ نے فرمایا لے او ویر حوالے رب دے تے لمبی پئی یہ جدائی، لے او ویر حوالے رب دے لمبی پئی یہ جدائی، سارے لوگی سکھ نال ستے ساڑی لٹی گئی کمائی۔ آقا امام علی اکبر نے اپنے ویر نال آخری سلام کیتا، میرے امام سواری تے سوار ہونے گئے، ننی سکینہ پہن آ گئیاں نے، آ کے ویر دے نال جفا پا رہے ہو، اج اپنے ویر دے سینے دے نال لگ کے کہندیاں نے ویرا اج اپنی بہن سکینہ نو بھی چھوڑ کے جا رہے ہیں۔ حضرت شہزادہ علی اکبر نے سینے دے نال آیا، اپنی ہمشیرہ دے نال ننی 6 سال دی سکینہ نال پیار کیتا، اپنی ہمشیرہ دے سر دے تے ہاتھ رکھیا، حوصلہ دیتا، دلاسا دیتا، فرمایا بہن سکینہ صابراں دی اولاد صبر کر، میں نانے مصطفیٰ دے دین تو قربان ہونے واسطے جا رہی ہوں۔ اج ننی سکینہ رو کے کہندیاں نے انشاءاللہ وچھڑنا ویر کسے دے تے نہ ہونے اکلیاں بہنا، انشاءاللہ وچھڑنا ویر کسے دے تے نہ ہونے اکلیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا۔ میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلام حضرت شہزادہ علی اکبر نے اپنی ہمشیرہ نو پیار دیتا، اپنی ہمشیرہ دے نال آخری الوداعی سلام کیتا۔ میرے امام علی اکبر سواری تے سوار ہو گئے نے، اپنی سواری نو ٹھوکر ماری، فرمایا لے سواری چھتی کر، مینوں یزیدی لشکر پر لے کے چلا جا۔ ادھر یزیدی کتے للکار دینے پہ، حسین ہے کوئی مقابلے دیتے ٹور، ہے کوئی مقابلے دیتے اپنا کوئی پھیر، ادھر یزیدی کتے للکار دینے پہ لجپالا کا حسین پاک دا شہزادہ علی اکبر سواری دے سوار ہو گیا ہے، دیتے تھے اہل بیت
ठोकर मार के टुरे आखिर जंग नूं टुर पिया अली अकबर अगे तकदीर दे ना कोई तदबीर चली कमर शाह हुसैन दी खम हो गई जिब सूरते बदरे मुनीर चली निकल खैम्यों अलविदा करन खातिर नालो दे हमशीर चली सारे खैम्यां विच ललकार पै गई लोगों मुस्तफा दी तस्वीर चली मेरे इमाम आली मुकाम रदी अल्लाह तआला अन्हु दा शहजादा जनाब अली अकबर सवारी ते बैठ के यजीदी लश्कर वाल चले गए ने आपने सब तो पहले बड़ा दलेराना खुतबा इरशाद फरमाया हजरत इमाम अली अकबर ने फरमाया ओ यजीदियो जान लो मैं कौन हूं अगर मेरा तारफ जानदे हो ते सुन लो जेड़ा मैनू जानदा है ते जानदा है जेड़ा नहीं जानदा वो जान ले के मैं कौन हूं हजरत इमाम अली अकबर ने अपना तारफ करवाया आपने फरमाया अली अकबर है नाम मेरा दादा मुर्तजा मेरा अली अकबर है नाम मेरा दादा मुर्तजा मेरा सखी लजपाल का बेटा हूँ नाना मुस्तफा मेरा शबीहे मुस्तफा कहते हैं मुझको सब जहां वाले जमीन वाले फलक वाले मकानों दा मकान वाले मेरे आका इमाम अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आपने अपना तारफ करवाया फरमा ओ अमर बिन साद है कोई अली अकबर का मुकाबला करने वाला कोई टोर है कोई ते अली अकबर का मुकाबला करने वास्ते आए हज़रत इमाम अली अकबर ने अपनी सवारी ठोकर मार के यजीदी लश्कर में चले गए ने गाजर मूली की तरह यजीदियां फिन्नार करते जा रहे ने यजीदियां वासले जहन्नम करते जा रहे ने जनाब अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आपने पहले हमले दे अंदर 120 यजीदियां फिन्नार कीता बाद किताबां दे अंदर इंज मैं पढ़िया हजरत इमाम अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आपने पहले हमले दे अंदर 500 यजीदियां वासले जहन्नम फरमाया है पहले हमले दे अंदर पहले ही हमला किया ते 500 यजीदियां फिन्नार किया 500 यजीदियां पहले हमले दे अंदर ते कैफियत की है 3 दिनां दे भुखे ते प्यासे ने अजे 3 दिनां दे भुखे ते प्यासे ने 3 दिन दे तरे आए सैयद होया सब दियां खुशक ज़बाना फिर भी वद वद जाना दितियां इन्हां गाज़ियां शेर जवाना अली का घर भी क्या घर है जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है हजरत शहजादा अली अकबर रज़ी अल्लाह तआला आपने पहले हमले दे अंदर 500 यजीदियां फिन्नार कीता हजरत लड़ते जा रहे ने गाजर मूली की तरह यजीदियां फिन्नार करते जा रहे ने आखिरकार इमाम अली अकबर को प्यास ने सताया और आवाज़ा मार देने पे अपनी सवारी लेके खेमे वाले पासे आ गए और आके कहने ने या अबता अला तश या अबता अला तश अर्ज की थी अबू जी प्यास लगी अबू जी प्यास बड़ा सताया अबू जी पानी का एक घुट मिल जाए ऐ बाबा जानी अगर मैनू पानी का एक घुट मिल जाए मैं इन्हां यजीदियां दी नस्लां बर्बाद कर देना अगर मैनू पानी का एक घुट मिल जाए मैं इन्हां वासले जहन्नम कर देना मैं इन्हां दी नस्लां बर्बाद तबाह बर्बाद कर देना अर्ज की बाबा जानी प्यास ने बड़ा सताया है प्यास बड़ा सता रही है लजपाल बाबा जानी
کو پانی پینے تیرا باپ زمین زمین تے اج پانی نہیں پلا سکدا عرض کیتی بابا جانی حضرت خوش ہو رہا ہے پانی دا ایک قطرہ ہی مل جائے میرے آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرا بیٹا اج جام شہادت پین والا ہے جا کے نانے مصطفیٰ کو حوض کوثر پینا ہے گا حوض کوثر تو پانی دا پیالہ پی لے گا حضرت شہزادہ علی اکبر اپنی سواری تے بیٹھ کے واپس آن لگے نے جدوں واپس آن لگے میرے امام نے آواز دے کے بلایا فرما بیٹا علی اکبر جی بابا جانی حکم ہوئے فرما بیٹا واپس آ جاؤ عرض کی تھی بابا جانی کیا پانی دا انتظام ہو گیا ہے فرما بیٹا پانی دا انتظام تے نہیں ہویا ساڈا گھرانہ او گھرانہ ہے جس گھر وچ کوئی سوالی آوے کدی خالی واپس نہیں مڑیا میرے آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا فرما بیٹا ساڈا گھرانہ تے او گھرانہ ہے سخیاں دا گھرانہ ہے لجپالاں دا گھرانہ ہے ساڈے دروازے تے جیڑا سوالی آ جائے کدی خالی واپس نہیں مڑیا فرما پترا تو سوال لے کے آیا ہے بابا جانی پانی کیویں پلاؤ گے میرے آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بیٹا میں بچپن دے اندر اپنے نانا مصطفیٰ دی زبان چوستا رہا فرما بیٹا میں اپنی زبان باہر نکالا تو میری زبان چوس لے نانے مصطفیٰ دے لب دا اثر تیرے حلق وچ آ جاوے گا نانے مصطفیٰ دی زبان میں ایک باری نہیں میں بڑی باری نانے مصطفیٰ دی زبان چوسی او نانے مصطفیٰ دے لب دا فیضان تیرے تک بھی پہنچ جائے گا فرما پترا میری زبان چوس لے میں دوسری روایت انج پڑھی لجپال آقا حسین پاک نے فرمایا فرما اے میرا بیٹا علی اکبر میرے نانے مصطفیٰ دی انگوٹھی میرے کول موجود فرما لے پترا میرے نانے دی انگوٹھی چوس لے تیرے دل نو تسکین پہنچ جائے گی تیرے دل نو سکون پہنچ جائے گا تیرے دل نو راحت پہنچ جائے گی میرے آج لجپال آقا حسین پاک نے آج انگوٹھی پیش کی تھی انگوٹھی دے دی تھی لجپال امام علی اکبر اپنے بابا جانی دی زبان مبارک چوس کے دوبارہ سواری کے سوار ہو کے آج یزیدی لشکر والے آ گئے نے اور للکار دا پیا ہاشمی شہزادہ للکار دا پیا لجپال امام علی اکبر للکار دینے پہ او عمر بن سعد ہے کوئی علی اکبر دا مقابلہ کرنے والا بلا اپنے کتے بلیاں جڑا میرے مقابلے تے آئے حضرت میرے امام علی اکبر اس طرح تلوار لہرا کے یزیدی لشکر دے اندر گھس گئے نے بے گاجر مولی دی طرح میرا امام علی اکبر یزیدیاں دا سر تن کو جدا کر دینے پہ لجپال امام علی اکبر نے دوسرے حملے دے اندر 80 یزیدیاں نو واسلے جہنم فرمایا ہے میرے امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دوسرے حملے دے اندر 80 یزیدیاں نو فنار کیتا 80 یزیدیاں نو واسلے جہنم کر دیتا ہے میرے امام علی اکبر دا اج جرت کو بہادری دیکھ کے سارے دے سارے یزیدی لشکر والے ایک باری انہاں دے ساتھ سک گئے نے عمر بن سعد بھی بڑا گران ہو گیا اودیاں اکھاں کھلیاں رہ گئیاں اے ہاشمی شہزادہ اے علی دا پوترا ہے حسین دا پتر مقابلے تے آیا کوئی بھی علی اکبر دا مقابلہ کرنے واسطے سامنے نہیں آ رہا کسی دین کی ہمت نہیں آ رہی کہ علی اکبر شہزادے دا مقابلہ کر سکے آخرکار عمر بن سعد نے طارق ابن شیش نو آکھیا اور طارق ابن شیش جا علی اکبر دا جا کے مقابلہ کر طارق بن شیش مقابلے تے آیا میرے امام علی اکبر نے پہلے بار دے اندر طارق بن شیش دا سر تن تو جدا کر دیتا اجو اودا بدلہ لینے واسطے طارق بن شیش دا پتر آیا میرے امام علی اکبر نے اس دے پتر نو بھی واسلے جہنم کر دیتا اپنے باپ دا بدلہ لینے واسطے طارق بن شیش دا دوسرا پتر آیا میرے امام علی اکبر نے اس دے دوسرے پتر دا بھی سر تن تو جدا کر کے رکھ دیتا اس دے دوسرے پتر نو بھی واسلے جہنم کر دیتا میرا امام علی اکبر جدھر بھی جا رہا ہے لاشاں
मुकाबले ते टोरिया है। जो मैं इमाम अली अकबर दे मुकाबले ते मिसरा इब्ने गालिब आया, मेरे इमाम अली अकबर ने ओदे सिर ते वार कीता, कोड़े दी जैन समेत मिसरा इब्ने गालिब दे दो टुकड़े करके रख दिते ने। मेरे इमाम अली अकबर रदी अल्लाह तआला अन्हु आपने इंज सिर ते वार कीता। ओ मिसरा इब्ने गालिब कहंदा है शहजादा अली अकबर नु आके कहंदा, ओ अली अकबर तेनू पता नहीं मैं कितना बड़ा पहलवान हाँ, मैं कितना बड़ा बहादुर हाँ। मेरी बहादुरी दे चर्चे मुल्क शाम दे अंदर इराक दे अंदर मेरे डंके बजते हैं। मेरे इमाम अली अकबर दे एक तलवार दा वार नहीं सह सकिया, एक तलवार दा वार भी नहीं सह सकियो। मेरे प्यारे करीमा अलैहिस्सलाम दे प्यारे गुलामों अल-मुख्तसर करना, मेरे इमाम हजरत शहजादा अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु मिसरा इब्ने गालिब नूं भी बासले जहन्नम कर दिता। यजीदी लश्कर दियां दौड़ां लगियां, उन्हां दे साथ फुलदे जा रहे ने, दौड़ां लगांदे जा रहे ने। अमर बिन साद परेशान हो गया, कल्ला 18 साल दा जवान अली अकबर 22,000 दे लश्कर नूं अगे ला के रख दिता है। जो अमर बिन साद ने वेखिया मेरा लश्कर बिखरता जा रहा है, लश्कर डरता जा रहा है। अमर बिन साद कमीने ने जंग दे उसूल ते दस्तूर तोड़ दिते। अमर बिन साद कमीने ने मोहकम बिन तुफैल को हुक्म दिता, ओ मोहकम बिन तुफैल 1000 दा लश्कर लेके चला जाओ, यक बार भी नाल अली अकबर ते हमला कर दे। ए भी चमनस्तान रिसालत दा एक फुल, अगर कलियां कलियां करके मुकाबला कर दे रे, कलियां कलियां करके मुकाबला कर दे रे, फिर तुहाडियां नस्लां बर्बाद हो जाणगियां, तुहाडे सिरां दे उत्ते तुहाडे तन दे उत्ते सिर नजर नहीं आणगे। मोहकम बिन तुफैल 1000 दा लश्कर दे के टोरिया, यक बार भी नाल हमला कीता गया। मेरे इमाम अली अकबर दे अग्गों पिछों सज्जों खब्बों तीरां ते नेज़ियां दे वार आउण लग पे ने। हजरत शहजादा अली अकबर दे जिस्म दे उत्ते जख्मां नखम मौजूद ने, जख्म चूर चूर जिस्म सारा जख्मां दे नाल हो गया है। आखिर एक बेईमान कमीने ने हसीन इब्ने नुमैर ने आएगा अपना नेज़ा निशाना बना के शहजादा अली अकबर दे सीने ते मारिया। मेरा इमाम अली अकबर चकरा के खाके करबला ते आ गया। मेरे इमाम अली अकबर जमीन ते आ गए ने, अपने बाबा जानी आवाज दे के कहंदे ने, अदरिकनी या अबता, अदरिकनी या अबता। अबू जी मैनू संभाले होया के, अबू जी मैनू पकड़े होया के, अबू जी मेरी मदद नु आया जे। बाबा जानी मेरी आके मदद करे जे। हजरत इमाम अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु अज जमीन खाके करबला ते मौजूद ने, सीने दे उत्ते सीने दे विच नेज़ा वजया आया है। अपने बाबा जानी नु पुकार के कहंदे ने, बाबा जानी कोई पत्थर मारे, कोई तीर मारे, मैं किदा किदा हाथ रोका, बदन मेरे ते वजदियां बाबा, एक तीर दियां 6 नोका, तोड़ दिते सब अहद जो कीते इन्हां कूफियां जालिम लोका। सलाम के ओ फूफी ज़ैन बताई, जिलियां विछड़ गईयां ने चोका। मेरे प्यारे करीमा अलैहिस्सलाम दे प्यारे गुलाम हजरत इमाम अल हुसैन पाक रज़ी अल्लाह तआला अन्हु अपने अपने शहजादे दी आवाज सुनी, दौड़ के अपने शहजादे अली अकबर दे कोल आए ने। जख्मी बेटे नु उठा के मेरा इमाम हुसैन पाक अपने खैमे में जाके लेके चले गए। अपनी गोद के अंदर अपने बेटे का सिर रखे आया है। शहजादा अली अकबर ने अखां खोलियां, सामने बाप का चेहरा नजर आया। शहजादा अली अकबर बोल के कहते ने, बाबा जानी जन्नत दियां सारियां होरां अपने अपने हत्थां दे विच पानी दा प्याला लेके खलोतियां आईयां ने।
دوسرا پیالہ تیرے بابا جانی حسین واسطے لے کے آیا ہوں۔ فرما بیٹا تیرا باپ بھی تیرے پیچھے آنے والا ہے، تیرا باپ حسین بھی جام شہادت پینے والا ہے۔ لجپالا کا حسین پال دیا اکھاں وچوں موٹے موٹے اتھرو آ گئے۔ بس آخری گلاں آقا امام علی اکبر نے کی دیاں تے روح پرواز کر گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ لجپالا کا حسین پاک اپنی شہزادے نو سینے دے نال لا کے علی اکبر دے لاشے نو اپنے سینے نال لا کے پیار کر دینے پہ فرما پترا تو تے میرے نانے دی تصویر سے ہمیشہ واس میری آنکھاں تو غائب ہو گئے۔ ہن میں نانے مصطفیٰ دی زیارت کرنی ہوندی سی، فرما پترا میں تینوں ویکھ لیندا سی۔ حضرت زینب پاک رضی اللہ تعالیٰ اپنے اپنے بھتیجے علی اکبر دا لاشا اپنی گود وچ رکھیا، شیر اپنی گود وچ رکھ کے حضرت زینب پاک اپنے دوپٹے دے نال علی اکبر دا چہرہ صاف پیاں کردیاں نے، خون دے تبے صاف پیاں کردیاں نے، زلفاں سوار دیاں نے پیاں، اپنی انگلاں دی کنگھی بنا کے علی اکبر دے سر وچ پھیر دیاں نے پیاں، نالے سیدہ زینب پاک روندیاں نے، نالے رو رو کے کہندیاں نے پترا ایک واری بول تے صحیح اپنی پھوپھو نو ایک واری پھوپھو کہہ کے دیکھ، ایک واری اپنی پھوپھو نو پھوپھو کہہ دے صحیح ذرا۔ فرما علی اکبر اپنی پھوپھو جان دے نال گلاں کر، لیکن شہزادہ علی اکبر دے لاشے وچوں آواز نہیں آندی۔ حضرت زینب پاک بول کے کہندیاں نے وفادار بھتیجیا بول تے صحیح میں چوم لواں زلف زنجیر تیری، مینوں اپنے بچڑے نہیں یاد رہنے، نہیں بھولنی اکبر تصویر تیری۔ حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی جان اپنے مالک دے حوالے کی تھی، آپ دی شہادت ہوئی۔ شہزادہ علی اکبر دی شہادت تو بعد حضرت شہزادہ ننّے علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہوئی ہے۔ انشاءاللہ اگلے جمعے حضرت شہزادہ علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شہادت دا ذکر خیر کر لواں گے۔ وما علیہ